جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد لا تعداد بے شمار درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدیٰ ساقی کوثر شافع معاشر ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اعلیٰ واسط عزیز بھائیو عزیز دوستو قرآن پاک دی مشہور آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت فرمائی اللہ مالک کے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حق ہو بیان کرن دی توفیق عطا فرمائے حضرات گرامی قدر چونکہ ربیع الاول دا ماہ مبارک حضور علیہ السلام دی آمد دا آپ دی تشریف آوری دا یہ عظیم مہینہ ہے اس مناسبت دے نال نبی پاک علیہ السلام دا آپ دی ولادت آپ دا بچپن یہ حوالے نال میں پچھلے 2-3 خطبہ جمعۃ المبارک دے اندر تواڈے سامنے گزارشات کیتیاں سن اج میں نبی پاک علیہ السلام دے حسن دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا کہ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو حسین کنا بڑھایا سی کسی بھی بندے دی عزت اور مرتبہ وہ 3 چیزاں دی وجہ نال ہوندا ہے ایک وجہ ہوندی ہے میں بندہ بڑا دولت مند ہوئے امیر کبیر ہوئے نام ہی چنگا ہے لوگ وہ دی کردے نے بڑا بھی مالدار ہے یہ ہے یا بندے دی وجہ شہرت اقتدار ہوتا ہے حکومت ہوئے کرسی ہو وہ دی وجہ نال وہ دی بلے بلے ہوتی ہے فلاں MLA فلاں MP فلاں وزیر یا پھر بندہ حسین بڑا ہوتا ہے خوبصورت بڑا ہوتا ہے اور وہ دی وجہ شہرت یہ ہوتی ہے کہ فلاں بندہ بڑا حسین ہے لوگاں دیاں نگاہاں دا توجہ دا مرکز ہوتا ہے جس ہستی مبارک دا سانو امتی بنائے اللہ پاک نے اس ہستی نو ساریاں کمیاں کو بالا تا ساریاں کمیاں کو بچا کے اللہ پاک نے محمد کریم نو ہر خوبی عطا فرمائی جے حضور دی شہرت دی گل کریے تے آپ جہانہ دے نبی دے قیامت تک لی آپ دا ذکر رہے گا زمین تے آسمان تے زمین آسمان دی فضا دے اور زمین دی تہ تھلے بھی محمد پاک دے چل نبی پاک علیہ السلام کو اللہ نے وہ ہستی بنائے کہ آپ سیرت دے بھی آلہ نے تے صورت دے بھی کئی بندے شکل و صورت دے اچھے ہوندے نے کردار دے اچھے نہیں ہوندے
کئی بندے کردار تے بڑے اچھے ہوندے نے تے شکل و صورت تے اچھے نہیں ہوندے. گویا کہ اللہ پاک دی تقسیم ہے, میرے اللہ دی ونڈ ہے, لیکن اللہ پاک نے میرے محبوب نو ہر خوبی دے اندر اعلیٰ تے عرفہ بنایا. آپ ورگا کائنات تے آیا کوئی نہیں اور پچھو قیامت تک آنا. اس نے یوسف دم عیسیٰ ید بیضہ داری آنچ خوبہ ہما دا رن تو تنہا داری. سارے نبیاں دیاں خوبیاں, سارے نبیاں دے کمال, سارے نبیاں دیاں صفتاں اللہ نے کٹھیاں کر کے محمد پاک نو عطا فرما دیا. ایسی ہستی میرے رب نے محبوب پاک نو بڑھائے جیدی سیرت بھی بے مثال ہے اور صورت بھی سارے جڑے آگے جو تے بولو سیرت بھی بے مثال ہے اور صورت بھی. سیرت دیاں گلاں میں تانوں پچھلے جمعے سنائیاں نے, اج میں تانوں صرف صورت دی گل سنانا کہ اللہ پاک نے میرے محبوب نو حسین کنا بنایا. ویسے بھی نبی حسین ہوندے اے تے نہیں نا قادیانی ایک دی لائٹ ہی خراب سی تو میں بھی نبی. نبی کچھ نہیں ہوندے, نبیاں نو اللہ جانن والا بناتے. میرا محبوب سبحان اللہ, اللہ نے ساری کائنات نالوں اعلیٰ عرف اور اکمل بنایا. آؤ توجہ کرنا ذرا, جڑی آیت مبارکہ میں تہاڈے سامنے تلاوت کیتی نا, یہ اندر اللہ پاک نے میرے محبوب دیاں 5 صفتاں دا ذکر فرمایا. ویسے تو قرآن پاک ساری میرے سرکار دی حمد بیان کرتا ہے, تعریف بیان کرتا ہے, حضور دی سیرت بیان کرتا ہے, لیکن اس آیت مبارکہ دے اندر اللہ نے محبوب دیاں 5 صفتاں دا ذکر فرمایا. میں آخری صفت خدا تفصیلی ذکر کراں گا, لیکن ضمن باقی 4 بھی دسنے ہیں کہ اللہ پاک نے محبوب جو کتنا اعلیٰ عرفہ بڑھائے. آؤ توجہ کرنا ذرا, جاگ دے بیٹھو نا. سرکار مدینہ جناب محمد الرسول اللہ نبی پاک دا نام ہے تے درود پاک محبت نہ پڑھیا کرو, پیار نال پڑھیا کرو, ذوق نال پڑھیا کرو, ادب نال پڑھیا کرو, باواز بلند پڑھیا کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا. قرآن پاک اللہ پاک نے میرے پیغمبر دے پاک سینہ پاک دے نازل فرمایا تے جبریل امین قرآن پاک لے کے آیا اور اللہ پاک نے آسماناں تو قرآن پاک نازل فرمایا. قرآن پاک جیسی کائنات دے اندر کتاب کوئی نہیں, جبریل جیسا نوری کوئی نہیں, اور رب العالمین نے اپنے رحمت اور فضل دے نال نبی پاک دے قرآن پاک نازل فرمایا. اور جدے سینہ پاک دے قرآن پاک آیا, نبی پاک علیہ السلام دی ذات پاک حضور جیسا دنیا تے آیا کوئی نہیں, قیامت تک آنا کوئی نہیں. نبی پاک علیہ السلام نال پیار کرن والو توجہ کرنا ذرا. اللہ پاک فرما رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. پاک سید مبارکہ اندر میرے پیغمبر دیاں 5 خوبیاں دا تذکرہ فرمایا. آؤ میں اختصار دینا نبی پاک دیاں خوبیاں دا تذکرہ بیان کراؤ. نبی پاک دے اللہ پاک نے قرآن نازل فرمایا, فرمایا انا ارسلناک شاہدا. اللہ فرماتے میں اپنے محبوب نو شاہد بنایا ہے. شاہد دا کی معنی ہے نبی پاک علیہ السلام قیامت والے دن تہاڈیاں میریاں گواہیاں دین گے. حدیث پاک دے اندر آندا نبی پاک فرمایا جڑیاں پہلی امتاں نے انہاں دی گواہی میری امت دے گی. جدوں میری امت دی واری آئے گی, میرے منن والیاں دی, میرا کلمہ پڑھن والیاں دی واری آئے گی. نبی پاک فرماتے نے اپنے امتیاں دی میں آپ بھی گواہی دیواں گا. حضور فرماتے نے میری
ساتھ دیتا ہے پہلی امتاں دی گواہی نبی پاک علیہ السلام دین گے حضرات توجہ کرنا ذرا اللہ پاک فرماتے ہیں اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا دوسرے نمبر تے اللہ پاک فرماتے ہیں میرا پیغمبر مبشر بن کے آئے مبشر تک ایمان آئے اللہ پاک فرماتے ہیں میرا پیغمبر جنت دیاں گلاں سنان نہیں آئے اللہ دے دیدار دیاں گلاں دسن نہیں آئے میرا نبی تانوں خوشخبریاں دین نہیں آئے جنت دیاں بہاراں تے رونقاں دسن نہیں آئے اللہ دی ملاقات دا دسن نہیں آئے اور اگر اللہ پاک فرماتے ہیں بنظیرہ میرا پیغمبر تانوں جہنم تو ڈراؤن نہیں آئے اللہ پاک نے نبی پاک علیہ السلام دیاں پہلیاں تین خوبیاں تا تذکرہ فرمایا پہلے نمبر تے میرا پیغمبر شاہد بن کے آیا دوسرے نمبر تے میرا پیغمبر نذیر بن کے آیا تیسرے نمبر تے میرا پیغمبر داعی بن کے نبی پاک علیہ السلام مبشر بن کے آئے اور چوتھے نمبر تے اللہ کریم فرماتے ہیں وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ میرا نبی دنیا دے اندر میرے دین دی دعوت دین نہیں آئے توحید دا پرچار کرن نہیں آئے اللہ دی الوہیت تے ربوبیت تے ڈنگے بجان نہیں آئے میرے نبی نے پتھر چلے نے پر اللہ دی توحید بیان کی دیئے طیف دیاں وادیاں دے اندر میرے پیغمبر نو پتھر مارے گئے میرے نبی توحید بیان کرتے رہے میرے نبی کوئی صفات دے کھڑے ہو گیا کہ قولوا لا الہ الا اللہ تفلحون تملک العرب والعجم لوگوں لا الہ الا اللہ کو یعنی اللہ تو علاوہ الہ کوئی نہیں میرے نبی نے ہجرت کی تھی اپنا کاروبار چھڑیا اللہ دی توحید دی خاطر قرآن کہندا ہے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ میرا نبی میرے دین دا دائی بن کے آیا میری توحید بیان کرنی آیا حضور اپنی سنت دسنی آیا امت کو سمجھان نہیں آیا اور پنجویں نمبر تے اللہ پاک فرماتے ہیں وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ پاک فرماتے ہیں میرا سونا چمکتا ہویا سورج بن کے آئے میرا سونا چمکتا ہویا سورج بن کے آئے اللہ پاک نے میرے پیغمبر نو سراج کیا توجہ کرنا ذرا ایتھے کہ گل سننا ذرا ایک سورج جڑا اسی ویلیا جڑا دن روشن ہوندا ہے سراج دا معنی جڑا ہر ویلے روشنی دیندا رہے جڑا ہر ویلے چمکدا رہے اللہ پاک نے میرے پیغمبر دے حسن دیاں گلاں کیتیاں اللہ فرماتے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا میرا سونا چمکتا ہویا سورج بن کے آیا اللہ پاک نے پنجویں نمبر تے فرمایا میرا پیغمبر حسن بے مثال لے کے آیا با کمال لے کے آیا اللہ پاک نے پانچ خوبیاں دا تذکرہ فرمایا پنجویں خوبی اللہ میرے پیغمبر تے حسن دا تذکرہ فرمایا آؤ پھر میں محبت تے پیار دی گل کراں ذرا میرے آقا دیاں صفتاں پہ کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پہ کردا زمانہ سب سونے تو سونا سب سونے تو سونا حسنین دا نانا میری گل سمجھ آئی پورا پھر کہہ دو سبحان اللہ ایمانداری نہ کہہ دو سبحان اللہ آواز بلند کہہ دو سبحان اللہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا نبی پاک علیہ السلام نال پیار کرن والو توجہ کرنا ذرا
اللہ پاک نے میرے پیغمبر نو کمال حسن عطا فرمایا. حضرات توجہ کرنا ذرا. اللہ فرماتے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. میرا سونا حسن و جمال دا سراج بن کے آئے. اور آؤ نبی پاک دے جمال دیاں گلاں سننا ذرا. میرے پیغمبر نو اللہ کنا حسین بنائے, کنا اعلیٰ تے عرفہ بنائے. نبی پاک علیہ السلام دا صحابی بیان کرتا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماتے نے 14ویں دا چن پورے جوبن دے اندر ابو تاب دے اندر جاہو جلال دے اندر آسمان تے سجیا پیا 14ویں دا چن. ادھر آمنہ دا چن مدینہ پاک دے اندر آسمان دا چن آسمان دے اندر آمنہ دا چن مدینہ پاک دے اندر ہے. نبی پاک دا صحابی کہندا ہے میں سوچن لگ پیا آسمان دا چن سونا ہے یا آمنہ دا لال سونا ہے. میں سوچن لگ پیا کیڑا حسن و جمال دے اندر اعلیٰ تے عرفہ ہے. اسی طرح حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماتے میں بھی چن نو تکیا, میں بھی نبی پاک دا چہرہ مبارک تکیا. فرماتے نے چن نبی پاک نہ مقابلہ نہیں کر سکتا چونکہ چن تے منہ تے دبے نے سیائیاں نے محمد پاک دا چہرہ صاف ہے. نبی پاک علیہ السلام نال پیار کرن والو توجہ کرنا ذرا. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی گل دا ترجمہ کرنا چاہنا. فرماندے روایت کرندار جابر سہارا, روایت کرندار جابر سہارا, میں ایک رات ڈٹھا محمد پیارا. چنو سی 14ویں کوئی ستارہ میں دعانوں ویکھاں دوبارہ میں دعانوں ویکھاں دوبارہ. اور ایک چن دجا چن میرا پیر جی دواں چناں اُتے لائی ڈاڈی میں نظیر جی ویکھاں میں دعاں وچوں وعد کی چاننی میرے چنوں ود نہیں چناں تیری چاننی. فرماتے نے نبی پاک علیہ السلام دے حسن دا مقابلہ نہیں ہو سکتا. حضرات توجہ کرنا ذرا. اللہ میرے پیغمبر نو اتنا حسین بنائے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین عائشہ صدیقہ بنت صدیق عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ. کون عائشہ صدیقہ؟ میرا دل کرتا ہے میں ایمان تازہ کراں ذرا. عرشاتوں رب تعالیٰ دتیاں گوائیاں نے. کون عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سورہ نور پڑھ لے. عرشاتوں مولا نے دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا. بڑے پیار دی گل کرنا چاہنا, محبت دی گل کرنا چاہنا. میرے کملی والے دا پسینہ امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا. اللہ پاک نے امی عائشہ نے عظمت عطا فرمائی. عائشہ دی عزت دی گل آئی تے اللہ قرآن نازل فرما دیتا. امی عائشہ بیان کر دیا نے فرما دیا نے مصر دیاں بیبیاں نے جدو یوسف علیہ السلام نو تکیا نا قرآن کہندا حاشا للہ ما ھذا بشرن ان ھذا الا ملک کریم. قرآن پاک دے اندر وہ دا پورا نقشہ بیان فرمایا. جناب یوسف علیہ السلام جدو آئے نا آدھیا نے حاشا للہ اللہ دی پناہ ما ھذا بشرن یہ بندہ نہیں لگدا ان ھذا الا ملک کریم. یہ تے کوئی کریم
ते मुकद्दस ते मुकर्रम फरिश्ता लगदा है। इन्हां बीबियां अपने हाथ कट ले, कुरान कहंदा वक़त्ताना ऐदियाहुन्ना, इन्हां अपने हत्थां ते छुरियां मार लईयां। अम्मी आयशा फरमांदियां ने इन्हां मिस्र दियां बीबियां ने उसने यूसुफ तकिया ते अपने हत्थां ते छुरियां मार लईयां। जे कदे आमिना दा लाल तक लैंदियां, मेरा मुस्तफा तक लैंदियां, शीमा दा वीर तक लैंदियां, पत्रे मुनीर तक लैंदियां, अपने कलेजियां ते छुरियां फेर लैंदियां। अल्लाह इन्ना मेरे पैगंबर नूं हुसैन बनाया है। इस वास्ते ते मैं मुहब्बत दी गल करना चाहना, अपनी जुबान दे अंदर दा तर्जमा करना चाहना। अल्लाह दे के जमाल आका नूं सारे जग तो हुसैन बना छड्डिया। सारे नहीं बोलते चाची नजरे नूं कोई भी बुढ़े छड्ड दे, जेड़ा नेड़े बैठा ना चाची नजरे ते उन्हें दसे देना। अल्लाह दे के जमाल आका नूं सारे जग तो हुसैन बना छड्डिया। अल्लाह पाक ने मेरे पैगंबर नूं किन्ना हुसैन बनाया। आओ मुहब्बत दी गल्लां प्यार दी गल्लां करना चाहना। बाबा बुलियां मेरी जनाब दियां जिवें पत्तियां सुरख गुलाब दियां। बाबा बुलियां मेरी जनाब दियां जिवें पत्तियां ने सुरख गुलाब दियां। सोहनी बोलियां खोलियां जिस वेले, प्यारे बोलियां खोलियां जिस वेले, हर पासे चानन ला छड्डिया। फिर मेरे नाल मिल के मोहब्बत ना पढ़ लो जरा। अल्लाह दे के जमाल आका नूं सारे जग तो हुसैन बना छड्डिया। इत्थे मैं तौहीद दा जुमला करना चाहना। हज़रात अल्लाह दे दर ते आओ, मैनू जाना पिया नहीं दर दर ते, मैनू मंगना पिया नहीं दर दर तो, इको दर सोने ने बखा छड्डिया। इस्लाम ने अपने अल्लाह वल बुलाया। हज़रात तवज्जो करना जरा, अल्लाह मेरे पैगंबर नूं किन्ना आला तरफा बनाए। नबी पाक अलैहिस्सलाम दी सहाबिया हज़रत रबिया रज़ी अल्लाह तआला बयान करदियां ने, फरमादियां ने 14वीं दा चंद पूरे जोबन दे अंदर, इधर आमिना दा चंद भी पूरे जोबन दे अंदर, जिवें जिवें किसी सहाबी ने तकिया उवें नबी पाक दियां सिफतां बयान करता गया। नबी पाक दी सहाबिया कहंदी है मैं आसमान वल्ले वेखिया, फिर आमिना दे चन्न वल्ले वेखिया। आंदी है मैं 14 वरा आसमानां दा चन्न वेखिया, 14 वरा आमिना दा चन्न वेखिया। सुभान अल्लाह। समा कैसा होएगा जदों हुजूर अलैहिस्सलाम दी सहाबिया कदे आसमान दे चन्न वेंदियां, कदे सरकार नूं वेंदियां, कदे फिर चन्न नूं वेंदियां, कदे सरकार नूं 14 मरतबा। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने रबिया की गल है, कदे आसमान वाल वेनी है, कदे मेरे वाल वेनी है, वजह की है? अर्ज़ा करती है महबूब जी मैं अज वेखना चाहनी हाँ आसमाना दा चन्न सोना है या आमिना दा लाल सोना है। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने अच्छा फिर 14 मरतबा वेख ले, हुण फैसला की करनी है? अर्ज़ा करती महबूब जी आसमाना दा चन्न सोना नहीं, आमिना दा लाल सोना है, पैकरे हुस्नो जमाल सोना है, साहिब शरफो कमाल सोना है। ते नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने रबिया सवाल पैदा हुंदा है कि मुहब्बत दे अंदर आके नबी पाक अलैहिस्सलाम दे प्यार दे अंदर आके फैसला दे दिता है। आप फरमाते ने रबिया मैनू समझ नहीं है कि मैं आसमान दे चन्न नालों सोना, फिर मेरे हुस्न दी दलील की है? किस बुनियाद ते फैसला दिता है? की दलील तेरे कोल, की सबूत है? अर्ज़ा करदी सोनिया दलील मौजूद है, मेरे कोल सबूत मौजूद है। इंज समझो जिहड़ा बंदा इस गल नूं वेखना चाहता है मैं दलील पेश करनी है इहदे ते परख लवे। आप फरमाते ने रबिया दलील ते पेश कर। अर्ज़ा
کر دیے سونے نبی آؤ میں 14 آسماناں تے چن جدوں ویکھیا اللہ ذوالجلال دی قسم ہے ادوں میریاں نظراں تھک جاندیاں سن جدوں تانوں وینیاں تھکاوٹاں لتھ جاندیاں سن جدوں تانوں وینیاں تھکاوٹاں لتھ جاندیاں سن اس واسطے تے میں پھر ترجمہ کرنا چاہنا حسن بے مثال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے اللہ تہاڈا آنا بیٹھنا قبول فرما میرے جڑے بھرا ہے نا کئی آخری 10 منٹاں چاہتے ہیں کہ ہن کام نہیں بڑھیا کھڑا ہونا تو ہن جا کے ہاتھ بھی دے دیا ہے اللہ تعالیٰ بھائی انہاں نوں ٹائم نہ آن دی توفیق دے جے میں لیٹ آواں تے مولوی لیٹ نہ ہو جائے ساڈا ہے صاحب کیوں لیٹ ہو گئے کی وجہ بن گئی کی تانوں کی پرابلم بن گئی ہے آپ بھاویں اسی آئیے تے بھاویں مولوی تے سختی تے بنتی ہے نا بہرحال اللہ اپنے گھر ٹائم نال سبقتے اٹھاں دی قربانی دے ویلے اللہ سانو اجر لین دی توفیق عطا فرمائے اچھی آمین کہہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والوں توجہ کرنا ذرا محبت دے پھل نچھاور کرنا چاہنا حسن بے مثال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے حسن و جمال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے دائیاں سب حیران رہ گیاں سواری دی چال ویکھ کے اور بڑے پیار اور بڑے محبت والا جملہ جے یمنی با ایمان ہو گیا